چلدیاں سفر کردیا آپ سرکار ملک شام کے اندر پہنچ جاتے ہیں. حضرت ابو الفضل حسن ختمی رحمت اللہ تعالی علیہ آپ کی بارگاہ کے اندر پہنچ جاتے ہیں. آپ کا جب نورانی چہرہ دیکھا دیدار کیا آپ کی عالمانہ اور عارفانہ گفتگو سنی. آپ سرکار کے گرویدہ ہو گئے, آپ سرکار کے دیوانے ہو گئے. اس وقت آپ کے مرید ہو گئے. مرشد کامل دی بارگاہ کے اندر آئے گئے. حضرت علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار خدمت کرنا شروع کر دیندے نے, فیض حاصل کرنا شروع کر دیندے نے. اور مرشد کامل نے بھی معرفت الہی دے سمندر پلا چھوڑے نے. صدقے جاواں جو مرشد کامل نے معرفت الہی دے سمندر پر پہنچا پلا چھوڑے نے, رب العالمین کی پہچان کرا چھوڑی ہے. اور سب کے جامع اس وقت آ گیا جب داتا علی حضرت رحمت اللہ تعالی نے آپ سرکار نے امت مصطفیٰ نو دین مصطفیٰ کا رنگ چڑھانا سی. ذرا بولو چی سبحان اللہ. صدقے جاواں قربان جاواں میرے ملت کے نوجوانا. ہن آپ دے مرشد پاک فرما دے اے علی حجویری لاہور دی سرزمین تہاڈا پیر بھائی حضرت میرا حسین زنجانی رحمت اللہ تعالی علیہ انہاں دا وصال مبارک ہو گیا وے. جاؤ تسی لاہور دے اندر جا کے ڈیرا لگا لو, لاہور تواڈے واسطے خالی ہو گیا وے. ہن مرشد کامل دے کول اجازت لے کے حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی نے آپ سرکار لاہور ول تشریف لے کے آوندے نے. کی دیکھدے نے سامنے ایک جنازہ پیا ہوندا وے. لوگاں دے کول پوچھیا بیلیو دسو اے کیندا جنازہ وے. لوگاں نے دسیا حضرت میرا حسین زنجانی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا جنازہ مبارک. حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے موڈا دتا وے, جنازہ پڑھیا وے. جنازہ پڑھ کے آ کے آپ سرکار نے لاہور کے اندر دریائے راوی کے کنارے تے ڈیرا لگا لیا وے. ہم سندا جا میرے ملت دے نوجوان اپنے ایمان نو تازہ کردا جا. جب میرے داتا علی حجویری نے ایتھے ڈیرا لگایا وے انہاں لوگ جڑے آپ نو دیکھ لے وے دیکھدیاں سار کلمہ ہم بھی پڑھ کے مسلمان ہو جاندے وے. صدقے جاواں تینوں پتہ وے لاہور تے داتا علی حجویری سرکار تشریف لے کے آئے سن. دو قوماں بڑیاں مشہور سن, ایک پرجا تے ایک بھٹی ایتھے وستے ہوندے سن. جب بھٹیاں دی قوم نے دیکھیا کہ داتا علی حجویری رحمت اللہ تعالی نے آپ دے مریدین جڑے نے آپ دے عقیدت مند جڑے نے وہ بھٹی گیٹ نو حجویری گیٹ کہنے لگ پے نے. وہ سارے داتا علی حجویری دے کول اکٹھے ہو کے آئے آ کے کہندے نے اے علی حجویری تواڈے عقیدت مند تواڈے مریدین جڑے نے تواڈے نال پیار کرن والے جڑے نے یہ ساڈے گیٹ بھٹی گیٹ نو باٹی گیٹ نو حجویری گیٹ کہنے لگ پے نے. میرے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے ستا فرمایا یعنی مراقبہ فرمایا. پھر آپ سرکار مسکرا گئے فرمایا جاؤ بھٹیو انہیں بھٹی گیٹ وجدا رہے گا تواڈے نام تے گیٹ وجدا رہے گا. جب انہاں لوگاں نے بھٹیاں نے کریمانہ انداز آپ کا دیکھیا وے, آپ سرکار کا اخلاق مبارک دیکھیا وے, آپ دے قدموں دے بندے نے آدھے نے وہ سونیا جس نبی دا تو دیوانہ وے, جس نبی دا تو عاشق ہے, جس نبی دا تو کلمہ پڑھیا وے اوندا سامنے کلمہ پڑھا. میرے داتا علی حجویری سرکار نے بھٹیاں نو کلمہ محمدی پڑھایا وے, سارے مسلمان کر چھوڑیا, سارے تو محمدی رنگ چڑھا چھوڑیا وے. کچا رنگ للاری والا جڑا چڑھدا لہندا رہندا پکا رنگ محمد والا
چڑھدا کبھی نہ لہنگا نیلے نیلے رنگ جڑے نے یہ تو اتر جاندے نے پر جڑا محمدی رنگ جندے تے چڑھ جاوے فرید الدین ورگا پھر محمد ہی ہو کے رہ جاندا ہن صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں یہ تیرے بھٹی مسلمان ہو گئے دوسری طرف گجراں دی وڈیری مائی مٹکا دودھ اٹھا کے رائے راجو جوگی ان دے واسطے لے کے جا رہی ہے میرے داتا بھی حجویری دی کلی دے کولو پڑھ دی ہے کی ویکھ دی ہے اللہ دیا صداواں بلند ہو رہی ہے اے اللہ دا آواز آیا وے کلی فقیر دی وچوں اللہ دا آواز آیا وے کلی فقیر دی وچوں انج بھی کہہ سکتے ہو عشق دی مستی دے وچ رہنا چاہیے ہر دم اللہ اللہ کہنا چاہیے جتھے ہوئے اللہ والے عباد رات جتھے ہوئے اللہ والے عباد رات ایسی بستی فرید آباد والی رہنا چاہیے ہر دم اللہ اللہ کہنا چاہیے دیوبندیاں واسطے نجدیاں واسطے اے فکرہ میں پڑھن لگا میں توجہ فرمایا دے نبی نو بھول کے جیڑے رب رب کر دے میں نبی نو بھول کے جیڑے رب رب کر دے میں نبی نو بھول کے جیڑے رب رب کر دے میں وہ نہ کونو بچ کے رہنا چاہیے ہر دم اللہ اللہ کہنا چاہیے کیونکہ یہ نجدی دیوبندی اولیاء کرام تو دور کرنے والے نے اینا کمینیاں میں جواب دیندے ہویا سیدی اللہ حضرت سرکار فرماتے نے وہ خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں بولیے سبحان اللہ ہم صدقے جاواں میرے ملت کے نوجوانوں توجہ فرمانا میرے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ نے جو مائی صاحبہ نو دیکھیا نا مٹکا دودھ دا اٹھا کے تے جا رہی ہے آپ سرکار فرماندے نے اے مائی صاحبہ اے دودھ میرے عقیدت منداں نو پلا دے اے دودھ میرے مریداں نو دے دے تو مائی صاحبہ کہندی ہے اے بابا جی سرکار اس دودھ میں رائے راجو جوگی واسطے لے کے جا رہی ہوں اگر دودھ ہوندے تک نہ پہنچیا تو جادو دے نال شادیاں مجھاں دے تھنا دے وچوں خون کڈ دیندا وے شادیاں مجھاں دے تھنا دے وچوں دوتی جگہ تے خون آن لگ پیندا وے لہذا بابا جی میں دودھ تھانوں نہیں دے سکدی میں رائے راج جوگی واسطے لے کے جا رہی ہوں میرے علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار مسکرائے فرمایا اج خود علی حجویری دے مریداں نو پلا تے دے تے تو گھر جا جا دودھ جانے تے دودھ والا بابا جانے اللہ اکبر کبیرہ میرے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ فرمایا رائے راجو جوگی دے نال علی حجویری خود ہی مقابلہ کر لے گا ان دے نال خود ہی نکل لے گا میں چلی جا تیریاں مجھاں دے دودھاں تھنا دے وچ خون نہیں آوے گا خود ہی آوے گا اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجواناں توجہ فرمانا ہن مائی صاحبہ جڑی ہے گزراں دی مائی صاحبہ او خود بلا کے بابا صاحب دے مریداں نو گھر چلی جاندی ہے او درود رائے راجو جوگی ہوندا وے اپنے چیلیاں نو کہندا پتہ کروا دودھ نہیں آیا او جاندا وے پتہ کردا وے
کی دیکھدا وے بابا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دی کچہری لگی ہوئی ہے رب دے نام دی صدا بلند ہو رہی ہے جب اس نے رب العالمین کا مبارک نام سنیا وے وہ بھی بیٹھ گیا وے بالکل سن کفر والا اتر گیا وے رب العالمین دے مبارک کلام دا کلمہ سن کے مسلمان ہو گیا وے ہن میرے ملت دے نوجوانوں کو جو فرمانا رائے راجو جو نے اپنا دوسرا چیلا بھیجا وے جا کے وہ کتھے رہ گیا وے بدر نہیں آیا پتہ کرو جدو پتہ کیتا وے انہیں آ کے دیکھیا وے کہ پہلے والا تا اللہ دیاں صداواں لا رہا وے اللہ دیاں ضرباں لگ رہیاں نے رب العالمین دا ذکر ہو رہا وے ہن ان دے دل تے چوٹ وجدی ہے اے بھی بیٹھ جاندا وے اس طرح دے چلیاں دے جاندے نے بیٹھ دے جاندے نے انہوں غصہ چڑھیا رائے راجو جو نو غصہ چڑھیا وے میں جا کے دیکھنا وا ایک میرا بابا وے جیڑا مسلمان میرے چیلیاں نو بڑائی جاندا وے آئے ہے نگاہ دے نال مسلمان کیتی جاندا میں جا کے دیکھا تے صحیح جا کے دیکھدا وے چہری مبارک لگی ہوئی ہے دیوانیاں دا جمع غفیر لگا ہویا وے اللہ دیاں صداواں بلند ہو گئیاں نے تے آ کے اگ بگولا ہو گیا جا ہو جلال دے اندر آ گیا آندا ہے بابا تو مینوں جاندا نہیں میں کون ہاں آپ فرماتے نے تو کون ہے آندا میں رائے راجو جوگی ہاں تے میرے کول بڑے کمالات نے آپ نے فرمایا ہون گیا تیرے کول پر میں نے محمد کا غلام بیٹھا ہوں ذرا بولے سبحان اللہ اتنی گل کیتی ہے تے کہندا بابا آ پھر میرے نال مقابلہ کر ہوا دے وچ مولک ہو گیا وے ہوا دے وچ اڈن لگ گیا وے میرے علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے کوئی کھڑا مبارک آپ دے پیسہ نلین مبارک آپ نے اپنے نلین مبارک کی طرف اشارہ فرمایا وے فرمایا ان دے سر دے وچ جا کے کھلے مارو تے اینو تھلے لے آو آپ دے نلین مبارک اس دے سر دے وچ بچن لگ پے مار مار کے اس نو تھلے لے آندا آپ دے قدماں دے وچ آ کے سٹیا وے کہندا حضور میں تو اپنے آپ نو بڑا کچھ سمجھا سی بڑا جادوگر تے بڑا کمالات اپنے اندر سمجھا سی بڑا تکبر سی میرے اندر پر حضور میرے تو کتے تک تھوڑے نلین پہنچ گئے نے حضور مہربانی فرماؤ جس نبی دے تسی دیوانے جس نبی دے تسی بڑوانے جس نبی دے تسی غلام اس نبی دا میں نے کلمہ پڑھا دے میرے علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ نے کلمہ محمدی پڑھایا وے مسلمان چکیتا وے تے زبان حال دنال کی دوڑاوے کلمے نال میں نہا پی دھوتے کلمے نال میں نہا پی دھوتے کلمے نال ویاہی کلمے میرا جنازہ پڑھایا کلمے دور سہاری کلمے نالے میں جنت جانا بول سبحان اللہ او کلمے نالے میں جنت جانا تو کلمہ کرے صفائی مڑن میں حالے باہو جنہوں صاحب آپ
लावे دوستان گرامی جمعہ شریف کا وقت ہو گیا دعا ہے اللہ رب العالمین تن عمل دی توفیق عطا فرما دے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ کے نقش قدم تے تن میں نے چلن دی توفیق عطا فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین